علیکم، میں ہاں راول راٹھ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ اج دی اس بیٹھک وچ اسی گل کراں گے جیہڑے پچھلے دو دناں توں پاکستان دے اندر واقعات ہوئے نیں، انہاں نوں مدنظر رکھدے ہوئے پی ڈی ایم دی تحریک بارے تے اسٹیبلشمنٹ دی ممکنہ کاؤنٹر اٹیک دے اتے۔ پی ڈی ایم دی لیڈرشپ نے ملتان دے وچ جیہڑا جلسہ کیتا ہے اور جس طریقے نال پی ڈی ایم دے ورکراں نے اوتھے جنگ لڑی ہے، اس توں نظر آندا ہے کہ P D M the worker S وقت فلی چارج ہے۔ ملتان دے وچ جیہڑے گراؤنڈ تے جنہاں جنگ لڑی، انہاں چوں 70% لوک جیہڑے نیں، اوہ پیپلز پارٹی دے ورکر نیں۔ اس دا مطلب ایہہ ہے کہ پیپلز پارٹی دے کول لڑاکا فورس ہلے تک موجود ہے۔ دوجے پاسے سعد رفیق گزشتہ 2 مہینے توں لاہور دے وچ انڈر گراؤنڈ نیں۔ انہاں نے مسلم لیگ نون نوں گراؤنڈ دے اتے محلے دی سطح تک آرگنائز کر دتا ہے۔ اس حوالے نال پی ڈی ایم ولوں مقامی انتظامیہ نوں درخواست وی دتی جا چکی ہے اور نظر انج آ رہیا ہے کہ حکومت اس موقع دے اتے کوئی رکاوٹ پیدا نہیں کرے گی۔ لاہور دا ایہہ جلسہ تے پی ڈی ایم ولوں ممکنہ دھرنا جیہڑا ہے، اس دے وچ لوکاں دی شمولیت تے گنتی جیہڑی ہے، اس دی بنیاد دے اتے آن والے جیہڑے اسٹیبلشمنٹ دے نال ممکنہ پی ڈی ایم دے پلیٹ فارم توں مذاکرات نیں، انہاں دی کامیابی یا ناکامی دا سٹا کڈھیا جا سکدا ہے۔ ایتھے پی ڈی ایم دیاں ساریاں جماعتاں لاہور والے جلسے نوں کامیاب کرن واسطے ایڑی چوٹی دا زور لان گیاں۔ اس وار دتا جان والا ممکنہ دھرنا فیض آباد دے مقام تے ہوئے گا۔ اس حوالے نال مالکاں دا اک بلارا کی کہہ رہیا ہے، ذرا سنو۔ میں ایک خبر دے دوں، نواز شریف، محترم محمد نواز شریف نے مولانا فضل الرحمان کے ساتھ مل کے، جس کا محترمہ مریم نواز کو پتہ ہے، فیصلہ کیا ہے، اگر حکومت نے جانے دیا تو یہ جائیں گے اسلام آباد، دھرنا دیں گے راولپنڈی، بس جائیں گے اسلام آباد کا کہہ کے دھرنا دینے جا رہے ہیں۔ لیکن اسلام آباد اگر ان کے لاکھ سے زیادہ تعداد پہنچ گئی، یہ پروگرام بن گیا ہے، یہ خبر ہے، یہ تجزیہ نہیں، اندازہ نہیں کہ راولپنڈی میں دھرنا دیں گے اہم ترین جگہ پر۔ راولپنڈی، فیض آباد دیں گے دھرنا، آبپارہ دیں گے دھرنا۔ آگے جائیں گے نہیں۔ تسی ویکھیا ہے کہ ایہہ گیٹ نمبر 4 دا بلارا دس رہیا ہے کہ ایہہ تجزیہ نہیں، خبر ہے۔ سو اس توں لگدا ہے کہ پی ڈی ایم اس کامیاب جلسے توں بعد اک بھرپور دھرنا فیض آباد دے مقام تے دین جا رہی ہے۔ اس موقع تے اسٹیبلشمنٹ نے اپنی ہی نصب کیتی ہوئی حکومت نوں مکمل طور تے بے اثر کر دتا ہے۔ اوہ کس طریقے نال؟ میں اس حوالے نال اک وی لاگ کر چکا واں کہ کس طریقے نال خاموشی دے نال ساریاں سیکیورٹی ایجنسیاں دا انچارج جیہڑا ہے، اوہ I S I chief نوں بنا دتا گیا ہے۔ آئی بی the جیہڑی کل مکلی ایجنسی سی، اس نوں وی مکمل طور تے انہاں دی کمانڈ وچ دے دتا گیا ہے۔ یعنی سول حکومت نوں جیہڑی تھوڑی بہت انفارمیشن ملدی سی، اوہ وی ہن ہیڈ کوارٹر دے تھرو آ کے ملے گی اور اوہی انفارمیشن انہاں نوں دتی جائے گی جیہڑا ہیڈ کوارٹر چاہے گا کہ انفارمیشن انہاں تک پہنچے۔ اس حوالے نال اسٹیبلشمنٹ نے جیہڑی تیاری کیتی ہے، اس نال ویکھیا جائے تے انہاں نے جیہڑا اسحاق ڈار the interview کروایا ہے تے دوجا اسلام آباد ہائی کورٹ توں نواز شریف دے خلاف جیہڑا فیصلہ لیا گیا ہے۔ مسلم لیگ نون دے حوالے نال تے اسٹیبلشمنٹ دی ایہہ تیاری ہے، جد کہ حکومت دے حوالے نال وی انہاں نے اپنی تیاری شروع کر دتی ہے۔ جیہڑا کل چیف جسٹس آف پاکستان نے کیس ٹیک اپ کیتا ہے، جیہدے تے میں کل وی لاگ وی کر چکا واں۔ اس طرح اسٹیبلشمنٹ نے آن والے ممکنہ مذاکرات دے وچ کامیابی حاصل کرن واسطے جیہڑا مسلم لیگ نون دی قیادت تے ڈینٹ پایا ہے، اس دے نال اوہ پی ڈی ایم دی قیادت نوں پچھے دھکن دی کوشش کرے گا۔ پی ڈی ایم دی جیہڑی طاقت ہے، اوہ لاہور دے وچ ہون والا جلسہ اور اس توں بعد اس فیض آباد دھرنے دے اندر کتنی زیادہ گنتی دے وچ لوگ جمع ہوندے نیں، اوہ انہاں دی اصل طاقت ہوئے گی۔ اس دھرنے دے دوران ہی بیہائنڈ the سین جیہڑے پی ڈی ایم تے اسٹیبلشمنٹ دے آپس وچ مذاکرات ہون گے، اگر انہاں مذاکرات دے وچ پی ڈی ایم دا پلڑا بھاری ہوندا ہے تے تسی ویکھو گے کہ سپریم کورٹ دا جیہڑا کیس ہے، اوہ عمران صاحب دے اگینسٹ ہوندا نظر آئے گا۔ تے نال ہی الیکشن کمیشن دے وچ جیہڑا open and shut case foreign funding دا ہے، اس دی وی اکدم ہیئرنگ شروع ہوئے گی اور دو چار پیشیاں دے وچ اوہ قصہ نمٹا دتا جائے گا۔ دوجے پاسے جے اگر پی ڈی ایم ایہہ مذاکرات وچ ہاردی ہے یعنی ایہہ مذاکرات اس دی کمزوری دی وجہ توں ناکام ہوندے نیں۔ تے فیر اسٹیبلشمنٹ نے سپریم کورٹ دے اس بلین ٹری آلے کیس دے وچ مسٹر کلین نوں اک واری فیر طاقت دا ٹیکہ لا کے عوام دے سامنے پیش کر دتا جائے گا۔ تسیں سوچ رہے ہووو گے کہ اگر فرض کرو اسٹیبلشمنٹ ہاردی اے تے نواز شریف جیہڑا اے اوہ کس طریقے نال اِن ہو سکدا اے، تے تہانوں یاد ہونا چاہیدا اے کہ کس طریقے نال ماضی دے وچ ہائی جیکنگ the case ختم ہویا اور کس طریقے نال اوہناں دی نااہلی ختم ہوئی اور اوہ فیر حکومت بنان وچ کامیاب ہوئے۔ اوہی فارمولا استعمال کیتا جائے گا۔ نواز شریف دے خلاف فیصلہ سنان آلا اوہ جج جس دی ویڈیو مارکیٹ وچ موجود اے، اس بنیاد دے اتے اوہ کیسز ختم کر دتے جان گے اور نواز شریف دی جیہڑی نااہلی the case اے، اوہ وی ختم ہو جائے گا۔ جے اگر اسٹیبلشمنٹ جت جاندی اے اور پی ڈی ایم ناکام ہوندا اے، تے فیر اسٹیبلشمنٹ بلین ٹری آلے مقدمے دا فیصلہ اپنے عمران دے حق وچ کرا کے اس نوں اک واری فیر مسٹر کلین دے روپ وچ عوام دے وچ پیش کر دے گی۔ ہن ایتھے اگلا سوال ایہہ ہے کہ پاکستان دی معیشت کس طرح ٹھیک ہوئے گی؟ پاکستان دی اس ڈبدی ہوئی معیشت نوں ٹھیک کرن واسطے اک زلزلہ جیہا آئے گا اور پتہ چلے گا راتوں رات کہ ساڈے اسلامی برادر ملک سارے دے سارے اسرائیل نوں تسلیم کر چکے نیں اور ساڈے کول کوئی رستہ نہیں رہ گیا، اسیں بالکل تن تنہا واں۔ معیشت ساڈی اس قابل ہی نہیں ہے کہ اسیں بغیر کسے مدد دے اس ملک نوں قائم رکھ سکیے۔ لہذا کوڑی گولی کھاندے ہوئے اسرائیل نوں تسلیم کیتا جائے گا تے اوہدے عوض 8 توں 10 ارب ڈالر کسے غیبی طاقت راہیں ساڈے سٹیٹ بینک وچ آ جان گے۔ اس موقع تے سعودی عرب تے یو اے ای جیہڑے اپنے پیسے واپس منگ رہے نیں اور کجھ لے چکے نیں، اوہ اوہناں پیسے نوں ڈبل کر کے ساڈے حوالے کر دین گے۔ جیہڑا پٹرول اوہناں دینا بند کر دتا اے ادھار، اوہ میں سمجھنا واں کہ اس دی مدت ڈبل کر دتی جائے گی۔ اس طریقے نال پاکستان دی معیشت جیہڑی اے اوہ کسے حد تک بہتر ہو جائے گی۔ عوام دے وچ تھوڑی بہت عوام دیاں تکلیفاں جیہڑیاں نیں اوہ دور ہو جان گیاں۔ عمران صاحب آن کے بڑکا مارن گے، میریاں پالیسیاں دی وجہ توں ہن معیشت جیہڑی اے اوہ واپس سٹینڈ اپ ہون لگ پئی اے اور تھوڑا جیہا تسیں ساڈا ساتھ دیو اور آن والے وقت وچ تسیں ویکھنا کہ حالات مزید بہتر ہو جان گے۔ اور اسی دوران تہانوں پتہ لگے گا کہ جیہڑا پاپا جان پیزا ہے، اوہ امریکہ بیٹھا ہویا ہے۔ تے اس طرح اگے آن والے وقت وچ جیہڑے لوکاں دی پینشن ہون جا رہی ہے، اوہ وی امریکہ دے وچ نظر آن گے کہ جٹ پیزا ہٹ کھل رہے نیں۔ انج پاکستان دا دفاع وی مضبوط ہو جائے گا اور جٹ پیزا ہٹ وی کھل جان گے۔ ہن ایتھے پی ڈی ایم دی قیادت دا امتحان ہے کہ اوہ لاہور آلا جلسہ بھرپور طریقے نال کرن اور جیہڑا دھرنا فیض آباد وچ دتا جائے گا، اس دے وچ عوام دی اتنی زیادہ شرکت ہووے، اس موقع تے خلائی مخلوق ہار جاوے۔ ہن ایہہ مکمل طور دے اتے اس عوام دے ہتھ وچ ہے کہ اوہ بھرپور طریقے نال لاہور والے جلسے چ شریک وی ہون اور جیہڑا آن والا دھرنا فیض آباد دا ہے، اس نوں بھرپور طریقے نال کامیاب بنان تے ایہہ سول سپریمیسی دی جیہڑی جنگ ہے، اس دا فیصلہ عوام دے حق وچ ہووے۔